جاندا اے۔ ہر پردیسی نوں وطناں تے وسن دی تانگھ ہوندی، وجہ غربت ہووے یا لالچ حسرت، نہیں پوری سب دی مانگ۔ وجہ غربت ہووے یا لالچ حسرت، نہیں پوری سب دی مانگ ہوندی۔ ہر وقت وطن دیاں یاداں دی کھبی سینے دے وچ سانگ ہوندی۔ ہر پردیسی شاعر نہیں ہوندا، پر حالت اندروں شاعراں وانگ ہوندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ جاندا، ہر پردیسی نوں وطناں تے وسن دی تانگھ ہوندی۔ وجہ غربت ہووے یا لالچ حسرت، نہیں پوری سب دی مانگ ہوندی۔ ہر وقت وطن دیاں یاداں دی کھبی سینے دے وچ سانگ ہوندی۔ ہر پردیسی شاعر نہیں ہوندا، پر حالت اندروں شاعراں وانگ ہوندی۔ واہ۔ رونا میری عادت نہیں، پر حالات روائے تے رو پینا۔ واہ، اچھا۔ رونا میری عادت نہیں، پر حالات روائے تے رو پینا۔ کوئی دکھیا جدوں درد بھری گل بات سنائے تے رو پینا۔ اچھا۔ کوئی ظالم کسے مظلوم اتے جدوں ظلم کمائے تے رو پینا۔ میاں حسرت وطن توں پیاریاں دی، کجھ دن مس کال نہ آئے تے رو پینا۔ دوستو، تھوڑا جیہا موضوع تلخ ہو گیا۔ وڈے جنگی مجرم اج کل امن دے دعویدار بنے۔ وڈے جنگی مجرم اج کل امن دے دعویدار بنے۔ ازلی دشمن کل کائنات دے حقوق انسان دے ٹھیکیدار بنے۔ مسلماناں دے لیڈر تے حاکم قوم ابلیس دے آلہ کار بنے۔ نکھڑی پھردی امت محمد دی اک مٹھ حسرت کفار بنے۔ فیر عرض کیتی اے، اج کل دی دنیا اکثر وکھو وکھ صلاحواں دین سجن، وچوں اکو ای مقصد ہر دا۔ وکھو وکھ صلاحواں دین سجن، وچوں اکو ای مقصد ہر دا۔ توں بھولا بھالا ایں، جگ ہشیار بڑا، کم عقل مندی دا کر جا۔ جنا پیسہ اے کول تیرے، اورا مینوں دے، توں گھر جا۔ فیر خرید ادھاری زہر کتوں کھا کے میاں حسرت مر جا۔ واہ، واہ۔ وکھو وکھ صلاحواں دین سجن، وچوں اکو ای مقصد ہر دا۔ توں بھولا ایں، جگ ہشیار بڑا، کم عقل مندی دا کر جا۔ کیہڑا کم اے؟ جنا پیسہ کول تیرے، اورا مینوں دے، توں گھر جا۔ واہ۔ فیر خرید ادھاری زہر کتوں کھا کے میاں حسرت مر جا۔ نواں مشورہ یاراں دا، اورا سانوں دے پیسے، تینوں کی پتہ کاروباراں دا۔ واہ، واہ۔ نواں مشورہ اے یاراں دا۔ یارو، مسلماناں دے وچوں یارو، بے اتفاقی جیہی بیماری جاندی نہیں۔ واہ۔ اساں مسلماناں دے وچوں یارو، بے اتفاقی جیہی بیماری جاندی نہیں۔ واہ۔ نفسا نفسی، فرقے بندیاں تے کھوٹ، ملاوٹ، فریب کاری جاندی نہیں۔ واہ۔ آکھن ویکھن ہوندا شاعری وچ کسے نوں، ڈانگ تے ماری جاندی نہیں۔ واہ، واہ، واہ۔ بریاں اگے میاں حسرت نیکیاں دی لفظاں نال کندھ اساری جاندی نہیں۔ واہ۔ عرض کیتی اے، اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی دے۔ جے اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی دے، پیار پریتاں وچوں نفع نقصان نہیں تکی دے۔ واہ، واہ، واہ۔ اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی دے، پیار پریتاں وچوں نفع نقصان نہیں تکی دے۔ واہ۔ سوکھی کار نہیں یار بناؤنے، کہندے لوک سیانے۔ سوکھی کار نہیں یار بناؤنے، کہندے لوک سیانے۔ اپنا پاسا چک کے رکھیے، نبھدے فیر یارانے۔ واہ، واہ، واہ۔ سجن تے دشمن وار کرن، سینے اتے ڈکی دے۔ ہاں۔ پیار پریتاں وچوں نفع نقصان نہیں تکی دے۔ واہ، واہ۔ دھوکھے بازی چلدی اج کل وچ پیاراں دے۔ دھوکھے بازی چلدی اج کل وچ پیاراں دے۔ ہاں۔ لٹن لئی نویں نویں ہتھکنڈے دلداراں دے۔ واہ، واہ۔ بے وفائی نوں کہن طریقے تیز ترین ترقی دے۔ واہ۔ دھوکھے بازی چلدی اج کل وچ پیاراں دے۔ لٹن لئی نویں نویں ہتھکنڈے دلداراں دے۔ واہ۔ بے وفائی نوں کہن طریقے تیز ترین ترقی دے۔ پیار پریتاں وچوں نفعے نقصان نہیں تکی دے۔ اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی۔ اللہ دیوے سوہنا سجن، ویکھ ویکھ کے رجی دا۔ واہ۔ جے اللہ دیوے سوہنا سجن، ویکھ ویکھ کے رجی دا۔ اوکھے ویلے وچ شریکا، سر دلبر دا کجی دا۔ واہ، واہ۔ کچے سانگے بے سوادے، مزے آؤندے یاری پکی دے۔ پیار پریتاں وچوں نفعے نقصان نہیں تکی دے۔ اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی دے۔ سونے ورگے سجن ساڈے، پینڈو بھاویں شہری نیں۔ ریکارڈنگ وی ہو رہی نا۔ سونے ورگے سجن ساڈے، پینڈو بھاویں شہری نیں۔ جد ٹردے میاں حسرت نال، سڑدے بلدے ویری نیں۔ رل مل نال یاراں دے، اوکھے ویلے دھکی دے۔ رل مل نال یاراں دے، اوکھے ویلے دھکی دے۔ پیار پریتاں وچوں نفعے نقصان نہیں تکی دے۔ اٹھاں والے یار بنائیے، بوہے اچے رکھی دے۔ بہت خوب، بہت خوب۔ جے کمرے دی گلاں کردے، فیر تے میرا کمرہ وی کنیاں گلاں کر سکدا سی، کنے ہوکے بھر سکدا سی، کنیاں موتاں مار سکدا سی۔ حاضرین گرامی، آج کی شعری نشست